رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر هم مغرق خذ يدي ساحل لنا اشقالنا بندے پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تاب اولاد علی مذہب حنفی دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی صدیق عکس حسن کمال محمد است فاروق ذل جاہو جلال محمد است عثمان ضیائے شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است صلی اللہ علیہ وآلہ وسلم۔ درود پاک ذرا اونچا صلی اللہ ہو نہ یہ پھول تو کلیوں کا تبسم بھی نہ ہو اور چمن دہر میں بلبل کا ترنم بھی نہ ہو، یہ نہ ساقی ہو تو پھر میں بھی نہ ہو خم بھی نہ ہو، بزم توحید بھی دنیا میں نہ ہو تم بھی نہ ہو۔ قلندر لاہوری علامہ محمد اقبال سارے آقا و مولا حضور خاتم النبیین صلی اللہ علیہ وسلم دی شان لکھ دے ہوئے ارشاد فرمینن کہ بمصطفیٰ برساں خیش را کہ دی ہما اوست، اگر بہو نہ رسیدی تمام بولا حبیست، اور قوت عشق سے ہر پست کو بالا کر دے، دہر میں اسم محمد سے اجالا کر دے، اور کی محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہے۔ تمام تعریف تمام حمد و ثنا اللہ تبارک و تعالی دی ذات بابرکات دے واسطے جو خالق کائنات بھی ہے تے مالک شش جہات بھی۔ اللہ جل وعلا دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم شفیع امم رسول محتشم نبی مکرم اللہ دے پیارے امت دے سہارے رب محبوب دانائے غیوب مالک رقاب امم فخر عرب و عجم والی کون و مکان سیاہ لا مکان سید انس و جاں سرور لالا رخاں نیر تاباں سرنشین مہوشاں ماہ خوباں شہنشاہ حسینہ تتمہ دوراں سر خیل زہرہ جمالاں جلوہ صبح ازل نور ذات لم یزل باعث تکوین عالم فخر آدم و بنی آدم نیر بطحا رازدار ما اوحا شاہد ما تغا صاحب علم نشرہ معصوم آمینہ احمد مجتبہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار گوہر بار دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد واجب الاحترام ذوی الاحتشام معزز و محتشم برادران اسلام بزرگوں عزیز ساتھیوں مقتدر علماء کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شرعی مسئلہ ہے کہ جس ویلے کوئی مسلمان اچھی آواز سلام کرے نا دوجا مسلمان اتنا بلند آواز جواب ضرور دے کہ سلام کرن والے دے کرنا تک جواب دی آواز پہنچ وجے۔ تو اللہ دا شکر ہے کہ اساں سارے مسلمان ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر دعا ہے رب کائنات اج دا یہ خوبصورت پروگرام عرس پاک دے حوالے نال پیر سید محمد عارف شاہ صاحب بخاری رحمت اللہ تعالی علیہ اللہ تعالی انہاں بزرگاں دیاں برکتاں اساں سارے کو نصیب فرماوے۔ اللہ کریم جتنے بھی دوست احباب نوجوان بزرگ بچے حاضر تھے بیٹھے ہوئے تے محترم بشیر احمد صاحب تے انہاں دے نال جتنے بھی دوست احباب نے مل کے اس خوبصورت پروگرام کو سجایا اللہ تمام کو جزائے خیر عطا فرماوے۔ وقت دامن دے اندر گنجائش انتہائی مختصر ہے تے میں ویسے بھی کوئی لمبا چوڑا خطاب کو نہیں کرنا رہندا تے بالخصوص اون جاتے جتھاں بندے پہلے ہی پریشان بیٹھے ہوئے کہ کتنا کیرلے دعا تھی سی تے اون جاتے بھی چے خطاب نہیں ہوندے رہندے اون جاتے چند منٹ دی حاضری ہوندی ہے۔ یہ ہن آپ دی مرضی کہ چند منٹ دے اندر گفتگو ختم کرواؤ یا 30-35 منٹ میرے نال چلو تاکہ میں قرآن حدیث دا پیغام سنا سکاں۔ سبحان اللہ سبحان اللہ تعالیٰ آپ کو ہمیشہ شاد و آباد رکھے۔ قرآن مجید فرقان حمید دے اندر اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا، رحمان دے بندے او ہیں الذین یمشون علی الارض ہونا جڑے زمین دے اوتے اکڑ اکڑ کے نہیں ٹردے۔ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، تے رحمان دے بندے او ہیں جنہاں دے نال کوئی بحث و مباحثہ کرے نا تے وہ مناظرے کا نہیں کریں دے بحث و مباحثے کا نہیں کریں دے وہ وانڈا کھڑ کے آدن بابا تے کو سلام ہوئے تو اپنے راہ وان سا کو چپ کر کے رب رسول دی راہ تے چلن دے۔
ایک قرآن پاک دے اندر اولیاء دی نشانی رب نے بیان فرمائی، چونکہ ایسا ولیاں کو منن والے ہیں، یہ ساری خوش بختی کہ اللہ تعالیٰ نے ساکو اولیاء کرام دی محبت دل وچ وساون دی توفیق عطا فرمائی، چونکہ اے او عظیم لوگ ہونے اللہ دے جتنے بھی ولی ہیں خاص بندے، اے عام بندے نہیں ہوندے بلکہ انجھے خاص بندے ہونے۔ میں جیاں گناہگار بھی اگر کہیں اللہ والے دے نیڑے تھی پوے اللہ اون دے صدقے میرے ہوتے بھی کرم فرما دے دے۔ حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ بڑا کمال دے تھا جملہ ارشاد فرمایا، چونکہ صحبت دا اثر ہوندے نا جی، انسان جیندے نال اٹھ دے باندے انہی دے طور طریقے ان دے اثرات بے انسان تے مرتب تھی نن۔ حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ نا اتھا صحبت دے اثر دے ہوتے دو جملے آکھیں اگر محبت ہوئے تو سناما چاہ۔ حضرت میاں محمد بخش عارف کھڑی سرکار رحمت اللہ تعالی علیہ آپ فرمینن چنگے بندے دی صحبت یارو وانگ دکان عطاراں سودا باوے ناوی لئیے بھلے آڑ ہزاراں اتے برے بندے دی، یہ تو چنگے بندے دی صحبت دا اثر ہے میں کہ چنگے بندے دی صحبت یارو وانگ دکان اتاراں، کہیں خوشبو والی دکان تے ونجو نا بندہ کشے نہ بھی گنے جتنی دیر کھڑا ہوئی خوشبو تا آندھی ہے لازم۔ چنگے بندے دی صحبت یارو وانگ دکان اتاراں سودا بھاوے نہ بھی لئیے بھلے آن ہزاراں۔ تے اگلا جملہ تے برے بندے دی صحبت یارو وانگ دکان لوہاراں کپڑے باوے کنج کنج بئیے چھٹے پین ہزاراں۔ صحبت کا اثر میں جے سادے جے گناہگار بندے کو کہیں اللہ والے دی ضرورت ہے جیدے نیڑے تھی کہ اساں رب دی رحمت دے مستحق بنو، کہیں ایچے بندے دی ضرورت ہے جیڑا اساں جے گناہگار بندے کو بھی کملی والے مصطفیٰ دے در تک پہنچا دے۔ تو ان دی تلاش دے اندر کئی لوگ دھوکہ ون کھان دیں، کئی لوگ 2 نمبر لوگاں دے ہتھے ون چڑھ دیں، جڑے دین دے لبادے دے اندر سارے مال دے بھی دشمن ہیں تے سارے ایمان دے بھی دشمن تے چلتے ہیں چلانے ہیں کیونکہ سب کو پتہ نہیں ہوتا ولایت دے معیار دا سب کو نہیں اندازہ، جڑا بھی دہ منجرا پا کے آ کھڑے اساں دے وڈا ولی جو ہے۔ مسئلہ سمجھ آنا پہ نا جی، پڑھنا میں قرآن حدیث ہے، مختلف رنگاں دے پٹکے بدھن دے نال بندہ اللہ دا ولی نہیں بندا، 8 قسم دے انگوٹھیاں پاون دے نال بندہ اللہ دا ولی نہیں بندا۔ اور قرآن کو لوگ پوچھتے ہیں سچا اللہ دا ولی ہے کون؟ سارے واسطے رہنمائی تے ہدایت اللہ دا قرآن ہے نا جی، تے قرآن پاک نے ساکو بھٹکڑ تو محفوظ فرمایا، خبردار کہیں دے چپے تے کبے تے دستاراں تے جناب والا 8 قسم دا منجرا دیکھ کے ان دے پیچھو نہ ٹریں، اگر کہیں دے پیچھو ٹرنے بھی تو اللہ دے قرآن کو دیکھ کے ٹریں۔ تے قرآن کھولیا سا اللہ رب العالمین نے اپنے خاص بندیاں دا نشانیاں قرآن ذکر فرمایا۔ وعباد الرحمن، رحمان دے بندے کون ہیں جی؟ الذین یمشون علی الارض ہونا، کدہیں رحمان دے بندے کو سینہ چوڑا کر کے دے اکڑتا ٹرتا نہ دیکھ سو، یہ پہلی نشانی۔ وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا، وہ اترا کے نہیں ٹر دے بلکہ ہر ویلے عاجزی تے انکساری دا اظہار کریں گے۔ وہ 5 وقت نماز پڑھ کے بھی خدا دا خوف دل رکھیں کہ مالک پتہ نہیں قبول کی تھی بھی ہے یہ کہنا، وہ خوف ہو رجا دی جناب والا حالت دے اندر اللہ تبارک و تعالی دی رضا تے خوشنودی حاصل کرنے واسطے ہر جہاں دے ہوتے اپنی گردن جھکا کے رکھیں اکڑ اکڑ کے نہیں ٹر دے۔ ایک قرآن پاک نے پہلی نشانی ذکر فرمائی، اگو ارشاد فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، تے او جاہلیں دے نال بحث کا نہیں کریں گے۔ یار جڑے بندے کو نماز دا طریقہ نہ آندا ہوئے، جڑے بندے کو آیت الکرسی دا ترجمہ بھی آج تک نہ آیا ہوئے، جے کو جنازے دا ترجمہ بھی نہ آندا ہوئے،
جے کو جناب اللہ میت کو غسل دے وندا طریقہ بھی نہ آندا ہو، جے کو وضو دے نواقص، وضو توڑن والا چیزاں، وضو دے فرائض، سنتاں، مستحبات، واجبات دا ہی پتہ نہ ہوے، انجے بندے نال اساں کیا بحث کروں؟ وہ جا بندہ اٹھ کے جو آکھے کہ سی عرس کتھا لکھا کھڑے، کیا اون دے نال بحث کریندی ہے؟ ایسی کوئی ایجا بندہ ہوئے جڑا قرآن جاندا ہوئے، حدیث جاندا ہوئے، ود سوال کرے، جواب دینے مزہ بھی آندے، تے جڑے بندے کو پتہ ہی نہ ہوئے وہ باٹھا بے کسی عرس کتھا لکھے کھڑے، اے میلاد کتھا لکھے کھڑے، پتہ نہیں انگوٹھے چومنا جائز ہے بھی یا صحیح کہنا، میں کہ تیری عقل دا ترازو ایہو جدا ہے کہ تو اپنی عقل دے ترازو دے ہوتے انہاں پاک لوگاں کو تلیندہ بیٹھے جڑے تول ہی نہیں سکتے، ایسی اپنی عقل کو تا دیکھنا تے تلیندہ بیٹھے نبیوں تے ولیوں تے صحابہ تے اہل بیت کو، انہوں دی شان کو وقت دامانے کو جائش نہیں۔ میں تو کو دساواں کہ اللہ تعالیٰ نے اپنے بندے کو کیا طاقتاں عطا فرمایا، رب دے بندے بڑے طاقتاں والے ہونے، جڑا رب رسول دا بن وجے نا جی وہ کو کیا طاقت ملدی ہے؟ چلو زیادہ دلیلہ تو نہیں دیندا لیکن ایک دلیل قرآن چ دتی ونجا، اگر سمجھ آندی پئی تو جی سبحان اللہ۔ سلیمان علیہ السلام بیٹھے جی انہوں نے سامنے دربار وچ آپ دے صحابی بھی بیٹھن تھے، آپ دے امتی بھی بیٹھن تھے، تے جن بھی بیٹھن تھے، پرندے بھی بیٹھن تھے، جانور بھی بیٹھن تھے۔ سلیمان علیہ السلام فرمایا جی ملکہ بلقیس آندی پئی ہے 1500 میل دا سفر کر کے تے وہ کلمہ پڑھن دی پئی ساڈے کولوں تے ائی ودیے 4-5 میل دے فاصلے تے او اتھوں کولوں سفر کریں دی سلیمان علیہ السلام فرمایا جی ہن او آندی ساڈے کولوں پئی ہے 1500 میل دا سفر کر کے 4 یا 5 میل بچائی ودیے، ہن تہاڈے جو کوئی ایسا بندہ بیٹھے جڑا اوندا ایتھے آ کے کلمہ پڑھ تو پہلے اون دے تخت کو چا آوے تے تخت کوئی چھوٹا جیاں کہنا 40 گز چوڑا تے 80 گز لمبا لوہے تے فولاد دا بنیا ہویا۔ سلیمان علیہ السلام اعلان کر دیتا قال عفریت من الجن، سرکش جن اٹھی کھڑے جے کو اپنی طاقت تے مانا میں چاہ کہ میں چاہ سا یا میں تو مار گئی بندے کو میں چاہ سا۔ سلیمان علیہ السلام میں کتنا دیر لے سے صحیح تو آدھی یہ محفل برخاست دیوان تو پہلے قبل ان تقوم من مقامک جڑی چاہتے تو سا اپنی مسند لئی بیٹھے ہوئے نا یہ اٹھن تو پہلے تے سلیمان علیہ السلام اٹھ دے ہم دوپارے کو یہ اعلان بیٹھے کریں سویر نال یعنی کہ وہ جن ٹائم منگدا کھڑا حضور ہون ویسا تے دوپہر کو پہلے والا سا۔ سلیمان علیہ السلام میں تیرے آمن کو پہلے تے ملکہ بلقیس آ کر سی وہ تو 5-6 کلومیٹر فاصلے تے ودیے تھے میل دیتے تو میں کو جلدی چاہیے ہے بیا کوئی بیٹھے تھی بھائی میں اعلان کیتا سلیمان علیہ السلام نے ایک کمزور تے پتلے جسم والا آپ دا ایک امتی اٹھی کھڑا حضرت آصف بن برخیا۔ اچھا ایک گال ہے بھی قرآن ہے مطلب کہ کتاب دا کوئی آنکھو نا سی حدیث پڑھو یا کہیں بزرگ دی کتاب دا حوالہ دیو نا تو لوگ آنے سکو قرآن چو دکھاؤ میں کیا آتا ہے کہ قرآن چو دکھاوا۔ آصف بن برخیا کھڑے تھے عرض کی دینے صحیح میں کوئی اجازت ہے اچھا تساں کتنا دیر رہ سو جی ایک طاقتور جنٹن اتنا ٹائم منگدا کھڑا لیکن سا کو پہلے چاہیے ہے سنو حضور تے غلامو۔ حضرت آصف بن برخیا نے جواب کیا عرض کیتا قرآن ہی جملے کو کیڑے الفاظ بیان فرمے دے قال الذی عنده علم من الکتاب ہن او بندہ اٹھے جدے سینے دے اندر کتاب دا کچھ علم ہا یکا علم نہ ہا علم من الکتاب یہ جرا من ہے نا من الکتاب اے بازیہ ہے یعنی کہ جڑی کتاب سلیمان علیہ السلام گھن کے آئے اون کتاب دا تھوڑا جیاں علم رکھن والا بندہ کھڑا تھا کہ اون کتاب دے علم دی برکت کیا ہے۔ آصف بن برخیا اٹھے صحیح میں چاہاں آپ میں تو کتنا دیر لے سے صحیح دیر کی ہی لگنی ہے قبل ان یرتد الیک طرفک اجازت تساں چا دیو اجازت تساں چا دیو تخت چاون دی بلا پلک تہاڈی کہنا جھپکی ہو سی تہاڈا نوکر تخت پہلے چاہ کے آئے بیٹھا یہ قرآن ہے کوئی سارے کو پوچھے نا صحیح اصل کہیں ولی دی سرکار غوث پاک دی کہیں اللہ والے دی کوئی شان بیان کرو نا صحیح وہ تو سب کو صرف قرآن دے حدیث لکھو میں کہ جی سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ داتا علی حجویری اجرے اولیاء کرام ہیں نا پیر پٹھان خواجہ شاہ سلیمان توفی رحمت اللہ علیہ جتنے بھی اولیاء ہیں اور انہاں دا نام گھن کے دا قرآن دی آیت اصل کی تو کٹ کے لکھو جائے اصل تے کچھ احساس سکتے ہیں بھئی پہلے والی امت دے ولیوں کو رب نے کیا طاقت دیتی ہے تاکہ تیرے ذہن دا فطور ختم تھی گئے لیکن وقت بھی اگر سوئی اڑ وجہ نہ صحیح تو عقل دا مظاہرہ تو یہ ہے کہ بندہ جو قرآن پاک دا ایک اشارہ ایک پوائنٹ رب نے عطا فرما دیتا
وہی کو روشنی گھن کے تے اپنی اگتے زندگی گزارنا جی. تے قرآن پاک کے اندر اللہ تعالیٰ نے خود فرمایا تے جس ویلے حضرت آصف بن برخیان نے عرض کیتا نا سی میں چاہواں تے تہاڈی پلک اے نہیں کہ بندہ اپنی پلک اپنی اکھ تھوڑی دیر بندہ بند ہی کر سکدے انہیں کسی اپنی گال نہیں بیٹھے کریں دے قبل این یرتد الیک طرفک تہاڈی پلک بعد جھپک سی تخت پہلے آیا پیا تے سلیمان علیہ السلام میں چواؤ ہاں ناز کی تھی آیا پہلے ایو کو دیر لگی حضرت ایو کو دیر انہیں کہ آیا پہلے جلے سلیمان علیہ السلام نے تخت ریٹھا تے آپ نے جملے کیا علوائے وہ بھی قرآن میں موجود نے ھذا من فضل ربی اے میں نے رب دا فضل ہے جائے میرے نوکریں کو طاقت عطا فرمایا. اچھا اے طاقت سلیمان علیہ السلام دی امت دے ولی دی ہے تے ایک مسئلہ اپنے دل و دماغ دے اندر ہمیشہ واسطے ملا کے اٹھائے تو جس طرح اے امت پہلے والے امتاں تو افضل ہے جس طرح ای امت دی کتاب قرآن پاک پہلے والے کتاباں کو افضل ہے جس طرح ای امت دے امام الانبیاء نبی کریم صلی اللہ علیہ وسلم نبی پہلے والے تمام نبیوں تو افضل ہیں ایویں ہی ای امت دے ولی پہلے والے تمام امتاں دے ولیاں تو زیادہ افضل ہیں ایویں ہی ترسی گال تو میں کہ سلیمان علیہ السلام دی امت دا ولی پلک جھپکن دی دیر کئی 100 کلومیٹر دور پیا تخت چوا بھی سکدے تے سلیمان علیہ السلام اندے تے جملہ بھی الوینن کہ ھذا من فضل ربی اے میں نے رب دا فضل ہے جائے میرے نوکراں کو احسان عطا فرمائی تے اللہ اپنے آخری رسول دے امت دے ولی کو کچھ نہ دیتا ہو سی. بہرحال جی گال بے پاسے نہ ٹر ونجے اے وی دساواں چا جو ای امت دے ولیاں کو رب نے کیا طاقت عطا فرمایا. بخاری شریف دے اندر حدیث پاک ہے حضرت میرے آقا مولا حضور خاتم النبیین صلی اللہ درود سارے پڑھو جا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا بخاری شریف حدیث پاک تے اے حدیث ہے بھی حدیث قدسی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جو اللہ رب العالمین دا فرمانے من عادا لی ولیا فقد آذنتہ بالحرب. اے حدیث تو سنی ودے رسول اللہ تشریف فرما ہیں بزرگ تشریف فرما ہیں لیکن یہ حدیث پاک دے وچوں میں دو گل بھی آپ کو دسانا چاہنا. اللہ رب العالمین نے فرمایا من عادا لی ولیا جڑے بھی بدبخت نے میں نے کہیں ولی دے نال رکھیا بغض ولی دے نال رکھی دشمنی یہ رب دا فرمان ہے فقد آذنتہ بالحرب تو جڑا پھنے خواہاں میں رب دا اون دے نال جنگ دا اعلان ہے آوے میں رب دے نال جنگ کرے کوئی ہے جڑا طاقتور جڑا خدا دے نال ٹکر گنے او نمرود گدی آئی نمرود نا حضرت ابراہیم علیہ السلام کو آکھن لگا ایسے ابراہیم صاحب تو کلے آ گئے وے دیکھو بت تو میرے بیڑے کھڑے لوگ میں کو خدا سمجھتے ہیں یہ بتاں بت کھانے بیڑے کھڑے پوری قوم میرے قدمیں جھک دیے تو تنے تنہا آ کے تے میرے دربارے کھڑ کے آدھے کھڑے وے کہ تو جھوٹا ہے تے سچا خدا او جا دسدا بھی نہیں تو اون خدا دا سامنے کھڑے وے کلے ہو کے ابراہیم علیہ السلام فرمایا ایتھا کلے تے مجمع دی گال نہیں ڈٹھا اے ویندے حق تے کون کھڑے حق والا بھاویں کلا ہوئے حق تو ہوندے جھنڈا ہاتھے سے نا صحیح. ابراہیم علیہ السلام جس ویلے او گال لمبی تھی گئی نا جی نمرود آکھن لگا ہی میں کرو تسا اپنے خدا کو آکھو کہ اپنا لشکر بھیجے تے میں اپنی فوج بھیجنا تے مقابلہ کریں. یہ جڑا بدبخت جو خدا دے نال ٹکر گھڑن دی گال کر بیٹھا وقت دا بادشاہ سمجھی بیٹھا ہاں کہ میں سب کچھ دا مالک ہاں لیکن جس ویلے میدان ہے جو دی فوج آ گئی نا نمرود دی تے موسیٰ علیہ حضرت ابراہیم علیہ السلام دعا منگی یا اللہ ہن بس ہے میں ودا زور لے ایکو سیدھے راہ تے آنن دا مالک ہن اپنے لشکریں دے وچوں ایک کمزور جیاں لشکر تے بھیج جا کمزور جیاں اے ابراہیم علیہ السلام دعا منگی تے میں ایک پاسو جھاڑ اٹھے نمرود اپنی فوج کو دیکھ کے آکھن لگے ڈٹھے میں خدا ہاں اے میرے واسطے جھاڑ اٹھ کے آندا پے پر اس بدبخت کو پتہ نہ ہا ایو جھاڑ تے تیرے واسطے عذاب دا باعث بن سی. یہ جھاڑ نہیں جس ویلے او قریب آن نہ مچھریں دی فوج آئی او دی فوج دے فوجیں کو بھی کھا گئے جڑے جانوریں تے ہاتھیں تے اٹھاں تے گھوڑے تے سوار رہی فوج نمرود دی انہاں کو بھی کھا گئے ہجا بچ گیا تے نمرود حال دٹھا تے درکیا تے جلے درکے نا اللہ تعالیٰ نے ایک جانگ ترٹے مچھر دی ڈیوٹی لا دیتی ایکو تائے مارنے ہاں ایکو صحت مند مچھر نہیں سے دے تاکہ اندی ذلت در مزید اضافہ تھی وے کہ تو ہاں میں تا ایک لنگڑے مچھر جو گا تے دعوے خدایت دے تے خدا بنا بیٹھا ہمیں ایو جڑی تیری جرات ہے جس ویلے وڑے نا نک کی چو دماغ دے وچ ون کے ایک کو ڈنگ مارے
تے نمرود دی چیخ رکھتی ہے وہ کتھا گئے نے میرے نال والے میرے سر تے مارو جتیاں یہ اندروں کشے بیٹھی ہے تے ڈنگ ودی مرے دی ہے تے جس ویلے وہ ڈنگ مرے دیا نا اوے لوگ جڑے سجدے کرن دے رب نے انہاں کولوں جتیاں مروایا جڑا خدا نال ٹکر گنے نا سی وہ بچدا کہ نہیں رہندا ہاں اے حقیقت ہی وے تے اے اللہ تبارک و تعالی دا فرمان ہے جے میرے ولی نال بغض رکھیا میں رب دا اون دے نال جنگ دا اعلان ہے کتنے لوگ ہیں جنہوں نے سامنے کہیں اللہ والے دی گال کرو نا وہ چھوڑو سوئی مولوی صاحب ساکو تو صرف قرآن حدیث چاہیے ہے یہ بابے دے پیچھے ایسا نہیں ٹر سکتے میں کہ خدا دا شکر پڑھ یہ بابے ہم تے سارے وجہ کو کلمہ پڑھا گیا نہ تا 8ویں 10ویں پوشتے میں تساں دیکھو نا تو کوئی سنگ ہو سی کوئی رام ہو سی تے کوئی پتہ نہیں کیا ہو سی سارے آبا و اجداد دے اندر کیونکہ ایک خطے دے اندر ہندو رہندے ہیں نا جی انہیں دے وچوں ہی رب نے کرم فرمایا انہاں بزرگان دین نے آ کے سارے آبا و اجداد کو کلمے پڑھائے تے اج میں ایتھا بہ کیا کرنا نہ ساکو انہاں دی لوڑ نہیں ایسی یہ تو غداری تھی نا جی یہ تو نمک حرامی تھی نا جی نمک حلال تو وہ ہے جڑا اللہ تبارک و تعالی دے سارے ولیوں کو نوتاں نال سلام کرے کوئی قادری ہوئے کوئی چشتی ہوئے کوئی سوروردی ہوئے کوئی نقشبندی ہوئے کوئی جڑے بھی سلسلے دے نال ہے اگر ہے شریعت دے تابع تو اون دے قدماں دی خاک چا کے اج بھی اساں سر تے رکھن واسطے تیار ہیں تے بہرحال جی گفتگو لمبی تھیندی ویندی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس امت دے ولیاں کو رب نے کیا شانہ دتیاں حضرت سلطان بہو سرکار کو دسانے سارے جان دے نا جی سارے بولو جا سلطان العارفین حضرت سلطان بہو سرکار رحمت اللہ تعالی علیہ قادری فقیر ہیں چونکہ میں خود قادری فقیر ہاں تے انہاں بزرگاں دے نال ایک روحانی تعلق بھی ہے تے انہاں دی گال کرنے میں کو بڑی چاس آندی ہے حضرت سلطان بہو سرکار آپ دے کولو ایک سوال ہے سچے اللہ والے ہم جواب سارے دیو چا میں گفتگو سمیٹی بیٹا سچے اللہ والے ہم سلطان تے جڑا سچا ہوندے نا اون دی زبان چوں سچ ہی نکل دے ایویں نہ سی اگر سلطان بہو سرکار رحمت اللہ تعالی علیہ سچے ہن تے ہن نہیں سچے تو جو جملے اعلان تو وہ بھی تو سچے ہو سکتے اچھا مزے دی گال کھڑے ہن جھنگ دی سرزمین تے صد کھڑے منے دے یاری والے پیراں کو میں کہتی تو تھا آپ حاجی نمازی عالم آوے دیندار آوے قرآن جان دے تو آگو کیا لوڑے یاری والے پیراں دی انہیں کہ ایک پاسے ہو تو آگو نہیں پتا یاری والے پیراں نگاہ کیتی تاں کم بڑھنی ہے حضرت سلطان بہو سرکار رحمت اللہ علیہ عرض کیا کھڑے کریں دے ہم سن فریاد پیران دے یا پیرا آج جڑے لوگ آدھے نا یا اللہ مدد تے باقی سب شرک و بدت وہ اولیاء کرام دی تعلیمات تے عمل کرن انہاں دا یہ جملہ شریعت اسلامیہ دے سراسر خلاف ہے اگر یہ جملہ انہاں دا سچ ہے نا صحیح کہ اللہ کو علاوہ بھی کوئی نہیں مدد کر سکتا میں کہ رب مدد کریں دے اپنی طاقت دے نال تے اللہ دے بندے مدد کرن اللہ دی طاقت دیتی ہوئی توفیق دے نال یہ فرق ہی ختم تھی ویندے بہرحال سلطان بہو سرکار کھڑے ہن تے عرض کیا کریں دے کھڑے ہن سن فریاد پیران دیا پیرا میری عرض سنی کن ڈر کے بیڑا اڑیا میرا وچ کپراں دے جتھے مچھ نہ بیندے ڈر کے پہنچی میرا وڈیاں بھیڑاں جھٹ شہباز دا کر کے پیر جناں دا میراں باہو کندھی لگ دے تر کے سلطان بہو سرکار رحمت اللہ علیہ ہیں آپ جنگ دی سر زمین تے کھڑے ہن نا کہیں جا کے تے زمین سدھی کھڑے کرے دے ہن تے ہاتھ وچ کہیں ہے زبان تے یار دا ذکر ہاتھ کار ولے دل یار ولے وہ بزرگ فرماندے نا ہتھاں نال دنیا دے کم تھی دے پہن لیکن دل وچ خدا دا یادا ہن زبان تے اللہ دا ذکر چلدا پے تے کہیں جا کے تے ٹپے کھڑے مرے دے ہن رستے دے نالوں گزردا پیا سکھاں دا قافلہ
وہ رک گئے بابا جی اسا احمد پور ونجنے ہیں ساکو راہ اللہ جا توجہ چاسا میں آپ کہ ساکو ویلا نام ہی ملن نا گزارا چل سکتے لیکن توجہ تو آدھی میری طرف ہونی چاہیے تاکہ جڑے وقت بڑا قیمتی ہے نا جی مسلمان دا قیمتی وقت کے اندر جو ایک پیغام اب تک میں کنوے کرنا چاہنا اللہ دی بارگاہ دعا ہے رب کائنات ساکو قرآن و حدیث دا نور عطا فرماوے سلطان پور سرکار رحمت اللہ علیہ کھڑے سکھاں دا قافلہ آ گئے ایسے ہی اساں احمد پور ونجنے ہیں ساکو راہ اللہ جا وہ جلے احمد پور دا نام سنے نا سلطان پور سرکار نے احمد پور تے جلے سنے نا صحیح کہیں رکھی نہ اچھا احمد پور ونجنے وے جی اسی اسا احمد پور ونجنے آپ فرمایا جڑا احمد پور دا سارے کولو پتہ پوچھ دے اسا دسے دے نہیں ہاتھ نپ کے اوتھے پہنچان ہے سبحان اللہ وہ ہائی سکھن گئے انہاں کو مسئلہ سمجھ نہیں آیا یہ بزرگ کتھا گال کھڑے کرے انہیں کسی تہاڈی مہربانی پہنچان دے تے تہاڈا شکریہ ہو سی اسا رستے تو واقف ہیں آپ فرمایا ایک شرط تے اکھی بند کرینا پوسن اکھی بند کر کے سارے ایک قدم چوہا ایک اللہ دے کامل بندے دی زبان ہے بڑی تاثیر ہوندی وہ جڑا جملہ آکھنا تے قوم فوراً من کھڑ دی ہے تے بہرحال سلطان پور سرکار رحمت اللہ علیہ فرمایا احمد پور ونجنے نے انہیں کہ جی اسی آنکھ میں اکھی بند کرو وہ ایک بے کو دیکھن لگے انہیں کہ چلو منو تے صحیح بابا ہے تو وجہ سن ہاں چہرے تے نور دسندا کھڑے جھوٹا نہیں ہے سچا بندہ چلو منو تے صحیح دیکھو کیا تھی دے انہیں آنکھی دے نوٹیاں آپ فرمایا چاہو ایک قدم چوہاں وہ پورے سکھاں دے قافلے نے ایک قدم چاہتا آپ فرمایا اکھی کھولو ہاں جلے اکھی کھولے تے مدینے گئے کھڑے اچھا کیویں گئے کھڑے ہم اے حدیث پاک موجود ہے ایسے ہی وہ حدیث پاک جی میں انہیں ذکر کی تھی نا بخاری شریف دی من عاد علی ولی فقد آذنتو بالحرب اللہ تعالیٰ فرمایا جڑا میرے ولی نال دشمنی رکھے سی میں رب دا اندے نال جنگ دا اعلان ہے تے نوافل فرائض دی ادائیگی تو بعد میرا بندہ میرے قریب تھی ویندے رب نے فرمایا جس ویلے کوئی بندہ میرے قریب تھی دے میں اندے نال محبت کرے نا فَإِذَا أَحْبَبْتُهُ تے جلے میں اپنے بندے نال محبت کرے نا فَكُنْتُ سَمْعُهُ الَّذِي يَسْمَعُ بِهِ میں اندے کنا دی سماعت بنوے نا جن نالو سن دے میں اندے اکھاں دا نور بنوے نا جن نالو دیکھ دے میں اندے ہتھاں دے پیراں دی طاقت بنوے نا جن نالو چل دے تے پکڑے دے ایک اگے بھی حدیث پاک ایک بخاری کے اندر حدیث پاک ہے تے او کیویں پیچھے جس ویلے کوئی خاص بندہ اللہ دا قرب حاصل کر گھندے شریعت اسلامیہ تے چل کے پنج وقت سجدے کر کے شریعت مطہرہ تے عمل کر کے پیارے آقا مولا صلی اللہ علیہ وسلم دے سنتاں تے عمل کر کے شریعت دے تے چل دے پیچھے او مقام آندے رب کو اپنا حبیب بنا گندے اور رب دا محبوب بنوے دے تے جلے رب دا محبوب بن دے اندے اکھاں وچ خاص طاقت آ گئی اکھاں دے کناں دی سماعت خاص طاقت آ گئی میں جیاں گناہگار جڑی آواز نہیں سن سکتا اللہ دا وہ خاص بندہ انہاں آوازاں کو بھی سن گندے میں جیاں گناہگار انہاں پردے تو پار نہیں دیکھ سکتا اللہ دا وہ خاص بندہ پردے تو پار کیا پہاڑاں تو پار بھی دیکھ گندا حضرت عمر بیٹھے نا منبر رسول دے ہوتے توجہ چاسا میں آپ فاروق اعظم بیٹھے ہیں نا صحیح منبر رسول تے جمعہ دا خطبہ بیٹھے فرمینن تے ایک مہینے دی مسافت تے مسلمانہ دا لشکر جہاد کھڑا کریں دا نہاوند ایران دے علاقے دے اندر تے فاروق اعظم بیٹھے ہیں مدینہ دی سرزمین تے جلے کوئی اللہ والا بن میں نا انہوں نے نگاہ کیا تک ویندی ہے حضرت فاروق اعظم نے لکھا جنگ جاری ہے جمعہ دا ٹائم ہے بھئی خطبہ بھی دیونے تے انہوں دی مدد بھی کرنی ہے خطبے دے دوران چل دے آپ نے ایک جملہ الوایا یا ساریہ الجبل اور حضرت ساریہ اتھا بیٹھے کہنا ساریہ کو پتہ ہاں بھئی حضرت ساریہ تا میدان جہاد لے گئے کہ عمر فاروق کو کیا تھی گئے میں ہوں تقریر کرنے کہیں اینجے بندے کو ساتھ مانا جانا نہ بیٹھا ہوئے تو تھوڑا سوچے سو تو صحیح پتہ نہیں مولوی صاحب کو کیا تھی گئے فاروق اعظم تقریر دا موضوع کرنے نگاہ گئی ہے ایک مہینہ دور اون جہاں ہوتے جتا محمد عربی دے غلام جہاد دا جھنڈا چاہ کے کہ کافران دے نال اسلام دی سربلندی واسطے میدان جہاد سجائی کھڑے ہن تے پچھوں کو لو کافران دا لشکر پہاڑ دے پچھوں کو لو آ کے تے دوسری طرف حملے دی تیاری ہے جہاں انہاں ڈٹھا کہ نہ ڈٹھا فاروق اعظم نے منبر رسول تے بہ کے دیکھ کے دا آپ میں یا ساریہ الجبل اے ساریہ پہاڑ کو نہیں چھوڑنا کہ آواز آپ کی میدان جہاد تک پہنچی حضرت ساریہ نے کچھ بندے پہاڑ والے پاسوں بھیج دیتے بھئی پچھوں کو چھوٹا رہا ہے اے نہ ہوئے لشکر اسا ادھے منہ کر کے پھرتے کھڑے ہیں کافروں دا ایک دستہ پچھوں کو آندا پے تے حضرت ساریہ نے ایک لشکر پچھوں بھیجا جڑا اون دروازے تے کھڑا ہو گیا راہ دے ہوتے پچھلے لشکر کو روکن واسطے کہ اللہ تعالیٰ نے مسلمانوں کو فتح بھی عطا فرمائی ہے یہ جنگ بعد جس ویلے او مجاہدین جلے مدینے والے نا تو آ کے مدینے والے لوگ جڑے کہنا گئے ہن
تا او انہاں کولوں پوچھن لگے جنہاں جڑے جمعے وچ بیٹھے نا فاروق اعظم دے سامنے، وہ پوچھن لگے او میاں یہ کیا مسئلہ ہے؟ چند دیواراں پہلے جمعے دے ٹائم فلاں ٹائم حضرت فاروق اعظم نے تھئی بہ کے اے ساریہ تے گسد مریا کتھاں ہمیں اوے کہ سادی تھو مریا نے آواز میں نہاوند کھڑا سندا ہوں۔ میں کہ یہ تو فاروق اعظم دی شان ہے تے نبی دی شان وراول وراول تے جنہاں کو عمر دی شان ہی سمجھ نہیں آئی انہاں کو نبی دی شان سمجھ آئی، ایسے جنہاں کو مولا علی کی شان بھی سمجھ نہیں آئی انہاں کو امام الانبیاء دا مقام سمجھ آوے نا تے بہرحال حضرت سلطان بہو سرکار رحمت اللہ تعالی علیہ جس ویلے تھا کھڑے ہیں نا جی تو پورا سکھاں دا قافلہ مدینے پہنچائے نے، اگو سکھاں دے قافلے جلے اکھ کھولیے نا اگو دیکھن دے ساوا روزہ ہے، وہ سنی توجیان بھی مسلمانہ دے نبی دا روزہ ساوا ہے، انہاں کو یقین تھی کہ یہ تو سب کو جھنگ دی جو چاہ کے دے عرب دی سرزمین تیان کھڑا ہے، یہ کیا گال ہے؟ وہ آکھا لگے سیاست احمد پور سیال ونجنے آسے، انہاں کے سیال دا نام پہلے کی نوانا سادہ احمد پور تا ایو ہے جلے دل آدھے ٹپ مار کے آن کھڑے جلے روح آدھے، لیکن ای مقام تک پہنچن واسطے زور ودا لگ دے، بندہ نماز ہی نہ پڑھتا ہوئے، جمعے بھی نہ پڑھتا ہوئے، قرآن بھی نہ آندا ہوئے، جنازے تے منہ دکھاون ویندا ہوئے تے غسل دا طریقہ بھی نہ آندا ہوئے، ابا فوت تھی وے تے مولوی ودا گلیندا ہوئے، ایسے ہی جستا اے ہے نا ابے دا جنازہ خود اگوں ود کے پتر کھڑا پڑھیندا ہوئے، ابا تا اے ہے نا صحیح، ہاں قصور سادے، زبان ساری ناپاک، اکھی ساجا پلیت، دل سادا میلا، اندروں ساری روح بیمار ہوئے، جھوٹ بول بول کے، حرام کھا کھا کے، مالک دے نافرمانے کر کر کے، دل سادا میلا ہے، تے اعتراض نبیاں تے ولیاں تے کچھ کر نہیں سکتے، ایسی پہلے اپنے آپ کو پاک کر، پیچھے نیک کملی والے مصطفیٰ دا نور تے کوئی تھیں بیٹھے نظر آدھے کے نہیں آتا۔ بہرحال جی حضرت سلطان بہو سرکار فرمایا اچھا جی احمد پور سیال ونجنے وے، چلو ٹھیک ہے تو آپ اتھاں پوچھے نے ہیں تے سکھاں دے قافلے کے ہن اتھاں بعد پہنچاویں، پہلے ای احمد دا کلمہ پڑھا، جس احمد دا نوکر صدیاں بعد ایک قدم چوا کے احمد دے در دکھا سکتے ہو، خود احمد کتنے چھانا والا ہو اے سارے بزرگان دین جنہاں نے جناب والا دین دا کم کیتا، جنہاں نے لوگاں کو کلمے پڑھایا، اس انداز نال انہوں نے آ کے اس علاقے دے اندر، یار آج تا بڑا سہولتاں ہیں، آج تقریر کرن واسطے ساؤنڈ کھڑن تھے، جس ویلے سید پیر سید عارف شاہ صاحب رحمت اللہ علیہ دین دا کم کیتا اسی ویلے ساؤنڈ کہنا، آج تک گجا سا کو رب دی دین دے نام تے سونے محبوب دے نام تے اے دین تے صدقے ملے نا سب کچھ تے اون ویلے تا بڑے اوکھے حالات ہیں نا، لوگ پیدل سفر کر کر کے دین دا کم کریں دے ہن، آج اتنا آسانیاں ہوئے، مسجدان پکھے بھی لگے کھڑے ہوئے، ٹوٹیاں بھی لگیا کھڑے ہوئے، قالین بھی بچھے پہ ہوئے، باتی بندہ آدھا ودا ہوئے، یار دین تے چلنا بڑا اوکھا ہے، کون دین تے عمل کر سکتے؟ میں کہ میدان کربلا اج میرے پاک محبوب دے نواز امام حسین دا جملہ نہ لایا، جوان دے کے، بچے دے کے، گھر بار لٹا کے، اپنی گردن کٹا کے، انہاں دا سجدے سے رکھ کے میرے پاک امام نے آخری جملے کیا لائے؟ اللہم ردن بقضائکا وصبرا علی بلائکا وتسلیما لامرکا سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی۔ امام علی مقام نے سب کچھ دے کے، یار آج کہیں دے جوان پوتر دا جنازہ اڑتا پیا ہوئے نا جی تو اندے ابے کو نٹھا کرو، چار بندے کو سہارا دیتی ودرا دے، بھئی کیا گال ہے؟ اسے یہ ٹر نہیں سکتا انہا جوان بیٹا دنیا تو لگا گئے، میں کہ لکھا سلام نہ کروں امام حسین کو، ایک بیٹے دا صدمہ برداشت نہیں کیا اندے ابے کو لو، چار بندے سہارا دیتی ودن ان کو پکڑی ودن تے لکھا سلام نہ کرو امام علی مقام کو، جنہ پتر بھی دیتے، بھنیجے بھی دیتے، بھتریجے بھی دیتے، سب کچھ کو ہا کے بطوی سینہ تاڑ کے ظالم حکمران دے سامنے کھڑے آؤں، لکھا سلام نہ کروں، اسا حسین والے نہیں، اسا واہ حسین والے، واہ حسین تیری عظمت کو سلام، واہ حسین تیری ہمت تے صبروں کو سلام، واہ حسین تیری استقامت تے غیرت کو سلام، کہ سارا زمانہ یزید کو ڈر گیا ہا لیکن نبی دے نواسے حق ادا کیتا، وہ کہ جی سب کچھ دے سکتے ہیں لیکن ظالم دے حق دے اندر حق نہیں سے دے سکتے، کوئی دین دا ڈاکو اٹھ کے سب کو ڈرا دھمکا کے ساری حمایت کا ووٹ حاصل کرے، ایک ہی نہیں ہو سکتے۔ میں حیران بڑا تھی نا، علماء تشریف فرمائیں، بزرگ تشریف فرمائی ہوئے، اسا نعرہ لائے حسینیت دا، ایویں نا جی میں بھی آدھا میں حسینی ہاں، سارے اسا آتے ہیں جی اسا حسینی ہیں، سارے کو وڈا کون حسینی ہے سی نعرے مانے دا لکھا کرو، میں کہ کردار حسین کی دے گیا۔ امام علی مقام نے یزید کی بیعت پتہ کیوں نہ کی تھی، یزید کو حکمران کیوں نہ منیا، کوئی ذاتی اختلاف ہے، کوئی پارٹی الگ ہے نا، کلمہ تو یزید پڑھدا کھڑا، قرآن ہی پڑھدا ہا، جمعے بھی پڑھیں دا، جمعے جو خطبے دے دا، لیکن میرے پاک امام نے
فیصلہ کر دیتا ایک پوائنٹ ایک نقطہ ایک رستہ قیامت تک دے غیرت مند حسینی کو میرے پاک امام نے میدان کربلا جو سمجھایا وہ کیا مر جائیں گے ظالم کی حمایت نہ کریں گے مر تو سکتے ہیں پر کہیں ظالم کہیں جابر کہیں زانی کہیں دین کے ڈاکو دے ہاتھ نہیں بن سکتا یہ درس کربلا اگر میں کوئی غلط گال بیٹھا کرے نا آپ اٹھ کے میں کو روک سکتے ہیں لیکن حقیقت یہ ہے بتائے شیخ کہ حسین ابن علی آئے تھے کیوں میدان میں وہ کہیں کیا خوب ہے نا کہ بتائے شیخ حسین ابن علی آئے تھے کیوں میدان میں اگر ہو سکتی تھی حجرے میں شمع ایمانی روشن اگر حجرے چ بہ کے ظالم کے خلاف دعا کرن دے نال کم چلدا ہو گیا نا میرے پاک امام کدی بالاں کو گھن کے میدان کربلا چ نہ میں تو دعا وہ کرے نا مالک تختہ بھی الٹ دے وی ہے یزید دا تے میرے پاک امام میدان کربلا چ مجبور نہ ہن او بہت طاقت والے ہن میں کہ جی صدیاں بعد سید زادہ ٹر کے آیا اجمیر دی سرزمین تے حضرت سید معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ سلطان الہند وہ ٹر کے آئے تے ایک نگاہ دے نال 90 لاکھ لوگوں کو کلمے نہ پڑھا دیتے ہیں ایسی صدیاں بعد سید زادہ ایک نگاہ پھیرے تے 90 لاکھ لوگوں کو کلمہ پڑھا سکتے تے جڑے سید نے امام الانبیاء دے مونڈے تے بیٹھ کے سواری کی دی وہ کچھ نہ کر سکتا ایسی مجبور نہیں طاقت ہوندیاں زور نہیں لایا میاں صاحب اتھا بھی بولے میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ فرمائیں میرے پاک امام کو سارے طاقت سب کچھ کر سکتے ہم لیکن طاقت ہوندیاں زور نہیں لایا بیٹھے من رضائی دنیا اتو پیاسے چلے دین دنیا دے سائی یہ درس ہے انہاں کو مجبور بنا کے پیش نہ کیتا کر نہ تا یار کیا اتنا ہمت تے حوصلہ تے استقامت کہ بندہ 71 لاشاں میدان جو چون کے خیمے دے کو رکھی کھڑا ہوئے 71 لاشاں وچ بھتریجے بھی ہیں جڑے ذبح تھے پہ وچ پتر بھی ہیں وچ بھتریجے بھی ہیں بھڑیجے بھی ہیں بیرا بھی ہیں محبت والے بھی ہیں تے سارے دا لاشاں چون چون کے میرے پاک امام چاہ کے خیمے دے کو رکھی کھڑا تے وچ امام قاسم دا تقسیم ہن نا انہاں کو گنہڑی وچ بدھ کے چایا امام علی مقام انہاں دے صبراں کو لکھاں سلام نہ کروں تے جس ویلے 71 لاشاں رکھ کھڑن نا کہیں دے گھر میت پئی ہوے 5 وقت دا نمازی بھی نماز چھوڑ باندے میرے گھر بیعت ہے ایسے ایویں ہوندے نا جی تھوڑی جی تکلیف کیا آئی ایسا دین تو ہٹ گئے تے اتنا دکھاں تے تکلیفاں تو باوجود بھی میرے پاک امام جس ویلے سواری تے سوار ہو کے یزیدی فوج تو منہ کر کے ویندے پان نہ رہی تے یزیدی فوج تے ایک ہیبت ایک روب تے دبدبا تاری ہا کیوں نہ ہوے ہا ہن او پی آندا ہا جڑا شیر خدا دا لفظ جگر ہے جڑا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے منڈیاں تے بہ کے تے امام الانبیاء دی زبان چوس کے جوان تھے ان کا کون مقابلہ کرے 71 لاشاں خیمے دے وہ پہن دیا کفن بھی دستیاب نہیں خود بھی جناب والا گھر والے دا بھی احساس ہے وقت بھی کئی ہزار یزیدی فوج دے سامنے میرے پاک امام نے گردن نہیں جھکائی کہ سینہ تان کے جس ویلے امام علی مقام یزیدی فوج دے صفہ دے اندر داخل تھے نا انہاں صفہ کو چیر کے رکھ دیتا تے اتھا لوگ جڑے یزیدی فوج دے کھڑے ہیں نا وہ آکھن لگے ای محمدی شیر کو روکنے وے تا سارے رل کے حملہ کرو ایک ایک ڈو کر کے اندہ مقابلہ کوئی نہیں میں کر سکتا یکے رل کے حملہ کرو کہیں تیر ماریا کہیں نیزہ ماریا کہیں پتھر ماریا تے کہیں تلوار ماری درمیان دے اندر نبی دا نواسا ہے 20 یا 22 ہزار لشکر ایک بندے دے ہوتے حملہ کھڑا کریں دے کئی 100 کلو ودھ کے تیر جسم دے اندر پیوستے ہیں کئی نیزے دے انیا جسم دے اندر ترٹ چکے ہیں تلواراں دے زخم ہیں تیر ہیں پتھر الگ ہیں اون موقع دے ہوتے امام علی مقام سینہ تان کے کھڑے ہم تھے یزید دے سامنے گردن نہیں جھکائی کہ کوئی کیا خوب کھڑا آدھا یہ کون ذی وقار ہے بلا کا شاہ سوار ہے لباس ہے پھٹا ہوا تمام جسم نازنی چھتا ہوا کٹا ہوا پھر بھی ہے ڈٹا ہوا یہ نبی کا نور عین ہے یہ بالیقین حسین ہے جس ویلے امام علی مقام اتنا دکھاں تو بعد اپنے سواری تو زمین تے تشریف گھن کے آئے نا تا سجدے پیشانی رکھ کے میرے پاک امام نے جملے کیا الوائے اللہم ردن بقضائکا وصبرن علی بلائکا وتسلیما لامرکا سبحان ربی العالی سبحان ربی العالی یا اللہ حسین پتر دے کے بھی تیرے کلو راضی ہے مالک بھڑیجے دے کے بھی میں تیرے کلو راضی ہاں اپنی گردن دے ہوتے خنجر چلوا کے بھی تیرے کلو راضی ہاں پر مالک یہ تو دساں ویا تو بھی حسین کلو راضی تھے یا کہنا
ایتھا پیچھے کہیں کیا خوب آکھیا کہ اس نواسے پر، اس پیاسے پر علی شیر خدا کو ناز ہے، اور اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے۔ سجدے تو اوروں نے بھی کیے مگر اس کا عجب انداز ہے، اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے۔ بہرحال جی یہ تو ایک سلسلہ بھی الگ ہے نا، چونکہ اولیاء کرام حضور صلی اللہ علیہ وسلم دی آل پاک دے نال محبت کیتے بغیر کوئی ولی نہیں بن سکتا۔ وہ حضرت جنید بغدادی ہے نا جی، جنید بغدادی، اچھا تو کو تھوڑا جہا پچھتے نمنا چاہنا، بغداد دے اندر ایک بڑا پہلوان ہا جن نال کوئی بھی کشتی نہ بھڑدا، کون بھڑے بھئی؟ شاہی پہلوان ہے، بادشاہ دے محل چ راندے، شاہی غذائیں کھاندے، مربے ہریسے دیسی گیو بکرے، تے جناب والا کہیں دی جرات نہیں شاہی پہلوان دے نال آ کے ٹکر گھندے۔ ایک دیوار بادشاہ دے محل دا دروازہ کھٹکیا، چوکیدار باہر جو ونجے تے ایک چٹی داڑھی والا بزرگ کمزور جھیاں ایویں نحیف بدن بڈھا ایک بزرگ آیا کھڑے تے آدھا کھڑے کہ ون بادشاہ کو ون کی آگ تیرا جرا پلوان ہے تا نامی گرامی جنرال کوئی نہیں کشتی لڑدا، میں اون دے نال کشتی لڑن آیا کھڑا۔ وہ دربان آؤں کہ جدوں دماغ دا توازن درست ہے، ہوش و آواز نہ لاندے کھڑے ہوں گے جی اسی میں ہوش و آواز نہ لادا کھڑا، کیونکہ وہ دربان جڑا چوکیدار حیران آ بھی اندر بیٹھے نامی گرامی پہلوان بڑے بڑے بادشاہ بھی اپنے پہلوان دے نال نہیں بھڑ دے۔ یہ ایک غریب جیاں کمزور جیاں چٹی داڑھی والا بابا کیا بڑی سی، وہ کہتے ہیں میرا پیغام پہنچا، اگو او جانے تو میں جانا، تو میرا پیغام پہنچا بادشاہ کو آ کے نسا دیتا۔ وہی میں باہروں ایک بزرگ آیا کھڑے تھے آدھے تو آدھے پہلوان نال تو کشتی لڑنی ہے۔ بادشاہ کو ہے کہ بادشاہ کہ اچھا یہ جڑی جرات ساڈا ہوں کون جلے اندر آئے نا، بادشاہ کہ واقعی تساں خود آکھے کشتی لڑن واسطے آ فرمایا جی اسی میں آپ آکھے۔ تے بادشاہ کہا لگا ٹھیک ہے فلان دیوار فلان ڈیٹ فلان ٹائم اکھاڑا لگ وے سی، تساں بھی آ ونے میرا پہلوان بھی آوے سی۔ مجمع لگ گئے، اعلان تھی گئے، لوگ کٹھے تھی گئے، دیوار آ گئی، ٹائم آ گیا، شاہی پہلوان اکھاڑے پہنچ گیا۔ میں پہلوان ٹردے نا جی میں ڈولے کڈ کے تے جناب والا چوتا مار کے تے او تیل دی مالش کر کے میں اکھاڑے کہیں ویلے شاہی پہلوان ادے پیا ونجے، کہیں ویلے ادے پیا ونجے، اپنا روب دبدبا کتھا ہے میرے مقابلے والا، کتھا ہے میرے مقابلے والا، صد کیوں ہوندی ہے جڑی ضرورت کہ میرے نال مقابلہ کرے سی۔ تے لوگاں کہ صحیح او جڑا مقابلے والا بندہ ہے نا ڈسدا کہ نہیں پیا، او ڈسدا کہ نہیں پیا، تے کئی ویلے دروازہ کھلیا اکھاڑے دا تے او کمزور جیاں بزرگ بھی اکھاڑے جان کھڑا۔ تے جلے اون شاہی پہلوان نے اون بزرگ دا چہرہ ڈٹھا نا تو دل نے سوچا ضروری سی یہ بندہ ایویں نہیں آیا کھڑا، ہاں یہ وچ کوئی راز دی گال ضرور ہے، ایویں نہیں آیا کھڑا۔ یہ جڑے مجمع وچ میں جے پہلوان کو للکار کے تے بادشاہ دے اکھاڑے وچ کل آیا کھڑے، کوئی لازمی گال وچ کوئی گال ہے۔ اون پہلوان دے دماغ وچ یہ پہلا نقطہ تے ایو بیٹھا بھی یہ بندہ عام نہیں، جڑا ایویں آیا کھڑے نا سی یہ کوئی خاص بندہ ہے۔ تے بہرحال جس ویلے میں پنجا لڑائے نے نا جی تے انہاں بزرگاں نے ہکو جملہ الوائے، وہ ہے کہ میں ہاں سید، بس ایو دریت ہے، وہ ہے کہ میں ہاں سارے بولو جا سید ہے، میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آل ہاں، میں انہاں دی اولاد ہاں تے ڈاڈھا غریب ہاں، میرے گھر فاقے ہیں، تو روز کشتیاں بھڑ دے انعام گھن دے، میں کہ چلو آج تیری کنڈ لوا کے اپنے گھر بالاں دا پیٹ تے پالا۔ ہن اگو تو دس تو کیا چاہندے، یہ گفتگو تھی نہیں پئی ہے۔ او پہلوان سوچیندا کھڑے ایک طرف ساری زندگی دی عزت ہے، اج اگر یہ بزرگ کو کنڈ لوے نا تو بلا کہیں کو منہ دکھاون جوگا نہیں ملاندا، جڑے میرے نعرے لگدے ہن میں کو منہ ڈھے چہندے ہن او تو میں کو بھکا مرے سن، انعام بھی جو گھنوے سی، بادشاہ دربار جو بھی کٹ دے سی، ساری عزت ختم تھی وے سی، تے بی طرف اے ہے سونا حبیب تراضی تھی پوسی، ایک طرف ساری عزت ہے، سارا مال و دولت تھا، سارا پروٹوکول ہا، شاہی محل ہا، لوگوں کے اندر عزت تے وقار ہے، نا ہا، روب ہا، دبدبا ہا، تے بی پاسو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی رضا ہے۔ وہ پہلوان نے سوچا چند لمحے واسطے آدھے سید بادشاہ چاڑا سی نے میں سب کچھ دینے واسطے تیار ہوں، پر ایک دسا نانے کو لوگ کسے گھن دے سے کیا گھن دے سے کہ میں جو سب کچھ دعوت لینا پیا نانے کو لوگ کسے گھن دے سے، وہ ہے کہ جی ہاں وعدہ رہ گیا، قیامت دنوار شفاعت گھن دے سے، قیامت دنوار نانے دی بارگاہ کے سا صحیح ای تو ہمیں آل دی لاج رکھی ہے، یہ سب کا زندگی کو نہ دیکھو، یا آل پاک دے نال محبت دیکھو جاتے رنگ لا چھوڑو، یہ وعدہ تھی گیا، میں پنجے پکڑ کے تے کہیں ملے اس بزرگ نے چاہ کے جو مارا تے جنید پہلوان تلے آیا پیا،
حال پہ گئی جی پورے علاقے چ نہ ہے جنید پہلوان ہے سی اج ایک چٹی داڑھی والے بابے کو کنڈ لوائی پہ مجمع اٹھ کے آ گیا تو بابے کو موڈے تے چا گئے تے بابے دے نعرے لگنا شروع تھی گئے تے جنید کلھا چونڈے بہ کے روندا بیٹھا جڑا مجمع ہر لڑائی تو بعد ایندے نعرے لیندا ہا موڈے تے چیندا ہا اج نبی دی آل دی خاطر اپنی ساری عزت قربان کر کے تے سونے محبوب دی آل دے نال وفا کیتی بیٹھا ہا تے رب تے رب ہے نا سے مالک تو مالک ہے نا سے رات تھی ہے حضرت جنید کلا ہا اگے بڑا پروٹوکول ہوندا ہا اج گلی کلا ٹردا نہیں کوئی پوچھن والا نہیں کیونکہ کشتی ہار گئے جڑی وجہ کو عزت ملی ہے وہ ختم تھی گئی ہے میں کہ رب کعبہ دی قسم عزت نہ مال و دولت چے عزت نہ وڈی گدی دے اندر ہے عزت نہ زمینہ جاگیرہ دے اندر ہے عزت ہے تو کملی والے مصطفیٰ دی غلامی ہے